تو یہ ہمارے پاس دائیں طرف ہیں سر اصغر پہلوان رحمانی، ان کا تعارف تھوڑا کرا دوں، اگرچہ آپ بہت جانتے ہوں گے۔ وہ یہ کہ یہ آدمی پنجابی ثقافت کے لیے وقف ہے۔ وہ کسی بھی حوالے سے ہو، کسی بھی پہلو سے ہو، اس کے لیے وقف آدمی ہے۔ اسے کہو نا فلاں جا جانا ہے، کہے گا میرے پاس وقت نہیں ہے، دکان پہ گاہک بہت آئے ہوئے ہیں، اور کہہ دے کہ پشاور میں آج گھوڑوں کی دوڑ ہے، پھر دکان بند ہو جائے۔ یہ اس کا عشق ہے، ہونا چاہیے۔ کوئی کسی سے عشق کرتا ہے، کوئی کسی سے کرتا ہے۔ یہ پنجابی ثقافت سے اتنا عشق کرتا ہے کہ اس کی جتنی بھی تعریف کی جائے، کم ہوگی۔ اس کا متبادل ہمارے پاس نہیں ہے۔ دنیا میں کچھ لوگ ایسے آتے ہیں جو اپنا متبادل نہیں پیدا ہونے دیتے۔ یہ بھی ایسا بدنصیب شخص ہے، اپنا وہ متبادل پیدا نہیں ہوتے، ہونا چاہیے، یہ بہت ضروری ہے۔ اب اصغر پہلوان رحمانی سے گزارش کرتا ہوں کہ وہ اپنی آواز کا جادو جگائیں اور محفل میں ایک مخصوص سماں باندھ کر دکھائیں۔ بہت شکریہ، بہت مہربانی جناب جان کشمیری صاحب، زرقا نسیم صاحبہ اور میرے کینیڈا توں آئے ہوئے بہت پرانے دوست، میرے بھائی سردار جسبیر سنگھ بوپارائے جی، اور ساڈے گوجرانوالہ دی پنجابی کلچر دی شان اور پہچان جناب سیف بھٹی صاحب اور راحت ثمر جی، سب دا شکریہ کہ تسی اج رحمانی نیوز تے آ کے میرے دل دی جیہڑی ہور خوشیاں نوں ودھا دتا۔ میں تہاڈا مشکور ہاں۔ تے کیونکہ ایڈے ایڈے وڈے لوک شاعر نیں تے میں وی جو چھوٹا جیہا لکھن والا واں، تے جان صاحب دی مہربانی وی مینوں وی موقع دے دیندے نیں۔ ایہہ اک اسی گیت ہی لکھیا، میں اس حوالے نال گل کراں۔ سوہنے دیس پنجاب توں میں صدقے جاواں، سوہنے دیس پنجاب توں میں صدقے جاواں۔ لائیاں ڈاڈھیاں رونقاں ایتھے، لائیاں ڈاڈھیاں رونقاں ایتھے پنج دریاواں۔ واہ۔ سوہنے دیس پنجاب توں میں صدقے جاواں۔ ایہدی مٹی خوشبو ونڈدی لہیندے تے چڑھدے، دشمن ایہنوں ویکھ ویکھ کے دوروں پئے نیں سڑدے۔ او دشمن ایہنوں ویکھ ویکھ کے دوروں پئے نیں سڑدے۔ انکھی پتر جمدیاں نیں، انکھی پتر جمدیاں نیں پنجابی ماواں۔ بہت اچھے۔ بہت سوہنے۔ پنجاب توں بہت اچھے، بہت اچھے۔ جاواں۔ واہ۔ فصلاں پاون لڈیاں وچ ہریاں کھیتاں، فصلاں پاون لڈیاں وچ ہریاں کھیتاں، پین بھلیکھے جنت دے میں جدھر ویکھاں۔ واہ۔ او پین بھلیکھے جنت دے میں جدھر ویکھاں۔ بہت سوہنا۔ کیویں بھلاواں سجنو، کیویں بھلاواں سجنو، بوہڑاں دیاں چھاواں۔ آہا۔ سوہنے دیس پنجاب توں میں صدقے جاواں۔ ڈھولی ڈھول وجاندے نچن گھوڑیاں گھوڑے، ڈھولی ڈھول وجاندے نچن گھوڑیاں گھوڑے، منڈے جھومر پاندے نالے گاون دوہڑے۔ ہو منڈے جھومر پاون نالے گاون دوہڑے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ڈیرے لائے رل کے ایتھے، ڈیرے لائے رل کے ایتھے خوشیاں چاواں۔ سوہنے دیس پنجاب توں میں صدقے جاواں۔ کول کبڈی نیزہ بازی وچ وراثت آئی۔ واہ۔ کول کبڈی نیزہ بازی وچ وراثت آئی۔ غیراں توں نہیں سکھیا اصغر وڈیاں جاچ سکھائی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ او غیراں توں نہیں سکھیا اصغر وڈیاں جاچ سکھائی۔ واہ۔ ڈوگر کولوں لے صلاحواں، ڈوگر کولوں لے صلاحواں، گیت پنجاب دے گاواں۔ واہ، واہ۔ نال دوہے ساتھ، دوہے تے گیت گایا جا رہیا نا۔ واہ۔ ہاں۔ لائیاں ڈاڈھیاں رونقاں ایتھے، لائیاں ڈاڈھیاں رونقاں ایتھے پنج دریاواں۔ سبحان اللہ۔ سوہنے دیس پنجاب توں میں صدقے جاواں۔ بہت سوہنا جی، ماشاءاللہ، بہت بہت اچھا، بہت اچھا۔ بہت پیارا۔ پیش کر رہے تھے۔ اصغر صاحب کے کلام میں ایک خوبی ہے جو بہت لوگوں کی نظر میں آتی ہے۔ یہ پنجاب کی فصلوں، اور میلے ٹھیلوں کا ذکر جس انداز سے کرتے ہیں، کوئی دوسرا نہیں کرتا۔ اور یہ ان کے استاد مہراج دین ڈوگر ہیں، بزرگ ہو چکے ہیں، بہت اچھے شعر لکھے ہیں، بڑے مشہور شعر ہیں ان کے پنجابی فلموں میں۔ تو یہ ایک انوکھا اپنے انداز کا کام ہے جو پاکستان میں یا تو ہوا ہی نہیں، یا ہوا ہے تو بہت ہی کم ہوا ہے، اور جس کا اعزاز ان کو جاتا ہے۔ نہیں، واقعی ایہہ گل بالکل صحیح ہے کہ ماشاءاللہ جس طرح نسل نو نوں لے کے چل رہے نیں، اوہناں دے وچ اوہناں نوں خون دے وچ جوش تے اوہناں نوں گرمائش دیندے رہندے نیں کھیلاں دے ذریعے، اور بہت ضروری ہوندا ہے جیہڑا، کیونکہ اوہدے نال دماغ چلدا رہندا، بچے اپنی حرکت چ رہندے نیں۔ اوہ نہ صرف بچے، وڈیاں نوں وی نال نال لے کے جا رہے نیں۔ ایہہ بڑا ایہناں دا کم ہے۔